ایک ایک بندہ دو دو چہرے، ایک ایک بندہ دو دو چہرے، کون دلاندیاں دوٹیاں پھیرے، تے دھوئے درویش نہیں مرنا، موت نو آکھے تھوڑا ٹھہرے، اور رابطہ نہ کی شکوہ کرنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، نعرہ حیدری۔ مسلک اعلیٰ حضرت کے عظیم ترجمان، اہل سنت کی پہچان، عظیم مذہبی سکالر حضرت علامہ مولانا حفیظ اللہ مصطفی صاحب تشریف لائے، اپنی طرف سے انتظامیہ کی طرف سے خوش آمدید، موسٹ ویلکم، ساتھ بسم اللہ جی آیا نو۔ تمام دوست اب آپ تشریف رکھیں، بحمدی تعالیٰ اپنے وقت پہ پہنچ چکے ہیں، قبلہ کا جلد سے جلد ہم نے خطاب شروع کروانا ہے، تو انشاءاللہ تمام دوست اپنی جگہ پہ تشریف رکھیں، بعد میں مصافحہ ہوگا، تمام دوست اپنی جگہ پہ تشریف رکھیں، بہت شکریہ۔ اب انشاءاللہ ہدیہ نعت کے لیے التماس گزار، واجب و تعظیم، کم سن سناخات، نہایت ہی خوبصورت آواز اور الہان سے پڑھنے والے جناب محترم بھائی اصغر صدیق فیضوی صاحب سے التماس گزار ہوں، تشریف لائیں اور آقا کریم کے حضور اپنی خوبصورت حاضری پیش فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ بآواز بلند پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ۔ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ۔ سنو جے میرے ٹکڑے تے سناواں یا رسول اللہ۔ جے آکو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ۔ جے آکو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ۔ میں اپنے شوق نو ویکھاں کہ اپنے آپ
تے گھر وچ بلاواں یا رسول اللہ میں کیڑے مان تے گھر وچ بلاواں یا رسول اللہ بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی کدی تے اکھاں تے بٹھاواں یا رسول اللہ کدیا تے اکھاں تے بٹھاواں یا رسول اللہ کدوں صورت وکھاؤگے کدوں حسرت مٹاؤگے کدوں صورت وکھاؤگے کدوں حسرت مٹاؤگے کتاں ویکھن تو پہلا مرنا جاواں یا رسول اللہ کتاں ویکھن تو پہلا مرنا جاواں یا رسول اللہ میں نظراں نیویاں کر کے پیرا میدان معاشر وچ خدا دے سامنے کی منہ دکھاواں یا رسول اللہ بنا دیدار نہیں دارو کوئی آزم دے درداں دا میں کر کر کیا لکھاں دواواں یا رسول اللہ میں کر کر کیا لکھاں دواواں یا رسول اللہ اکھیاں دے نیر
जुदाई विच दिन रात वगाए जांदे ने अखियां दे नीर जुदाई विच दिन रात वगाए जांदे ने खुशबख्तां महबूबां दे दीदार कराए जांदे ने खुशबख्तां महबूबां दे दीदार कराए जांदे ने अखियां दे नीर जुदाई विच एक झलक जावे कि यूसुफ दी हथ कट ले और तब सर दिया एक झलक जावे कि यूसुफ दी हथ कट ले और तम सर दिया इत्थे अन डिटिया उंदे नाम उतों लखां सीस कटाए जांदे ने इत्थे अन डिटिया उंदे नाम उतों लखां सीस कटाए जांदे ने इत्थे अन डिटिया एक बार फरिश्ते जो दे मुड़ दूजी वारी नहीं मिलदी एक बार फरिश्ते जो दे मुड़ दूजी वारी नहीं मिलदी सरकार दे उम्मती ने जेड़े सरकार दे उम्मती ने जेड़े उड़ उड़ के बुलाए जांदे ने सरकार दे उम्मती ने जेड़े मुड़ मुड़ के बुलाए जांदे ने अखियां दे नीर जुदाई विच इश्क ज़रूरी कई बारी मरने को पहला मारता है इश्क ज़रूरी कई बारी मरने को पहला मारता है दुख सह के भी महबूबा दे
سوناز اٹھائے جانتے نے دکھ سے کے بھی محبوباں دے سوناز اٹھائے جانتے نے اکھیاں دے نیر جدائی اب انتظار کی گھڑیاں ختم، ہماری خوش بختی خوش نصیبی کہ وجیاں والا کی سرزمین پر دوسری مرتبہ کی بلا تشریف لائے ہیں، اور وسیلہ اور رابطہ بنے جناب فیض بھائی، اللہ ان کو بھی اجر عظیم عطا فرمائے۔ جتنے دوست یہاں پر تشریف لائے ہیں قبلہ کا خطاب سننے کے لیے، اللہ تمام کو قدم قدم